غریباں دا سلام ہووی، غریباں دا سلام ہووی، جہاں دا شہنشاہ ویرن غریباں دا سلام ہووی، غریباں دا سلام ہووی۔ السلام علی الحسین وعلى علي ابن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين مسافر اج کرن اہل زواری کربلا ویرن غریباں دا سلام ہووی، غریباں دا سلام ہووی، جہاں دا شہنشاہ ویرن غریباں دا سلام ہووی، غریباں دا سلام ہووی، غریباں دا سلام۔ آیا چہلم کران بھراواں دا، ترے بھیڑی قید نبھا کے بہواں اوکھیاں لتھیاں، ہے وا محملتوں وا اکبر دے شہر چ آ کے وہ رجرنیاں ویر دی ہے وا قبر تے کل شام دے حال سنا کے بی بی فرمیندن میں شام تو واپس ہے وہ آ گئیاں، تہاڈا سجدہ ویر بچا کے، تساں پیدل ٹرایا ہے تے جاگیر ہے تیری، میڈا کوئی نہیں رہا باقی تے تقدیر ہے میری، گلے شکوے میں کیا دیواں، آیا ہر حجم کا ویرن غریباں دا سلام ہووی، غریباں دا سلام ہووی، جہاں دا شہنشاہ ویرن غریباں دا سلام ہووی، غریباں دا سلام ہووی۔ ڈٹھن کئی شہر تہوں میں حوصلے خود کر بلند آئیاں، قبر دی جہت چن ویرن میں شام چ کر پسند آئیاں، تو نہ گھبرا میں نہیں منگدی، ہے اتا تربت دی جاہ ویرن غریباں دا سلام ہووی، غریباں دا سلام ہووی، جہاں دا شہنشاہ ویرن غریباں دا سلام ہووی، غریباں دا سلام ہووی۔ 18 سال جھولی وچ میں اکبر کو سمایا ہے، اندے باجوں میں 1 سال بہوں اوکھے نبھایا ہے، چڑھے لحاظ کیتے اکبر، ایہو احسان لا ویرن غریباں دا سلام ہووی، غریباں دا سلام ہووی، جہاں دا شہنشاہ ویرن غریباں دا سلام ہووی، غریباں دا
سلام ہوگی دعا جعفر کریں دا ہے حسن دا پاک چن آوے معظمہ سین گھن کے ہر سجن واپس وطن آوے جو تھی مایوس آہدے ہیں ہے کرا